پر جل جان گے اللہ دے نور دی تجلیات میری برداشت چ نہیں احباب جی کہا جدو سرکار پھر سدرت تو اگے لنگن لگے نا جبریل تے رہ گئے تھلے تے جبریل کہنے اگر کملی والے آ اتھو اگے جیڑی جوں آئی اس جوں دی تو ہی سوں جانے ایتھے آ کے میری حد مک گئی اگے رب جانے یا تو جانے سونے اگے میں نہیں پتا اگے تیروں پتا ہے اگر میں اگے گیا تے میرے پر جل جان گے محبت ایتھے گل سنا دیا ایتھے کہ بھائی آیت پڑھنے سے ثانیہ سنائی نقطہ آگے میرے کریم علیہ السلام نے نا زندگی دو بڑے سفر میں ہونے کا سفر معراج ایک سفر ہجرت ہجرت جو خوف ہی خوف ہے خطر ہی خطر ہے سفر معراج تے خوشیاں ہی خوشیاں نے جڑیاں خوشیاں دا سفر میرے نبی دے نال جبریل ہے جڑا خطرناک ہجرت سفر ہے میرے نبی دے نال صدیق ہے سونے دے نال صدیق ہے معراج دی راہ تے جبریل میرے نبی دے نال مکہ نال چلے آؤ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک جبریل نال ہے پہلے آسمان دوسری آسمان تیسرا چوتھا پانچواں چھٹا ساتواں آسمان سدرۃ المنتہا آ گیا جب سدرہ آ گیا جبریل کہنے لگا کملی والے مکیوں لے کے سدرہ تک تیرے نال آیا کملی والے اگے میں نہیں جا سکتا اگے خطرہ ہے میرے پر جل جاؤ گے میں نہیں جا سکتا سفر ہجرت ہے جڑو غار سور آ گئی صدیق نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونے غار بڑی خطرناک ہے اندر سپ دے پچھو لگ دینے کملی والے اندر جان نو خطرہ ہے جبریل کہنے لگا کملی والے میں اگے نہیں جا سکتا صدیق کہتے ہیں کملی والے تسی ایتھے رہو پہلے میں اگے جانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری جبریل کہندے نے سونے میں اگے نہیں جا سکتا صدیق کہندے نے سونے پہلے میں اگے جانا وا اے صدیق ہے او جبریل ہے جب میرے آقا علیہ الصلوۃ والسلام اگے چڑھے نا جبریل تھلے رہ گیا پیر سید افتخار حسین شاہ صاحب زیدی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں میرے نبی دے نو جڑا چمڑے دے نالین مبارک نے میرے نبی دے نال نے اونچا تے بولو سرکار عرش مولا تے آگے تے او چمڑے دے نالین میرے مصطفیٰ علیہ السلام دے نال نے علماء فرماتے جڑا میرے آقا علیہ السلام مکیوں چلے جبریل میرے نبی دے نال جوتے قدماں وچ نے کملی والے مسجد اقصی وچ آ گئے جبریل مصطفیٰ دے نال جتیاں قدماں وچ نے میرے آقا پہلے آسمان تے آ گئے جبریل میرے نبی دے نال جوڑے قدماں وچ نے سدرۃ المنتہا آ گیا جبریل میرے نبی دے نال جوڑے قدماں وچ نے عرش مولا آ گیا جبریل نال کوئی نہیں جوڑے قدماں وچ نے علماء فرماتے نے کہ محبت دی بات ہے جڑا جبریل میرے نبی دے نال ٹردا رہیا ہے سامایوں کے برابری دیاندا رہیا ہے او تے تھلے رہ گیا ہے جڑیاں جتیاں مصطفیٰ دے قدمی لگ گئیاں نے او پار لگ گئیاں سونے دے قدمی لگ دے او تے پار لگ جاندا ہے نا تے میاں صاحب فرماتے ہیں نا جتیاں بھی کہندے کہ میں نہیں میرا مرشد اچھا تے میں اچھیاں دے سنگ لائی صدقے جاواں انہاں اچھیاں کولوں جنہاں نیویاں نال نبھائی پھر میرے کریم علیہ السلام نے نا اللہ دا دیدار کیتا اللہ دا جاگدیاں بیداری دی حالت وچ اپنے سر دی اکھاں دے نال اللہ دا دیدار کیتا تے جدوں میرے آقا علیہ السلام واپس تشریف لے کے آئے نا مشکات دی حدیث پاک میرے آقا فرمان لگے
ربی فی احسن صورہ. میرے آقا نے فرمایا صحابہ میں اپنے رب نو بڑی سونی صورت سے دیکھتے آیا. اونچا بولو. بس بھی آخری نقطہ عرض کر کے میں اجازت چاہیے. جو میرے قریب واپس تشریف لے کے تھے حضور نے فرمایا رأیت ربی فی احسن صورہ. میں اپنے رب نو بڑی سونی صورت سے دیکھتے آیا. ایک او اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں نے دید کرا دے ربی آرینی ربی آرینی ربی آرینی یا اللہ میں تنہیں ویکھنا ہے. لن ترانی موسیٰ تو میں نے نہیں ویکھ سکتا. موسیٰ تو میں نے نہیں ویکھ سکتا. اس بات دی عاشق بول کے کہندا ابن یعقوب کو اللہ نے صورت بخشی. ابن یعقوب کو اللہ نے صورت بخشی. ید بیضا کی کلیم اللہ کو نعمت بخشی. اور عیسیٰ کو مسیحائی کی دولت بخشی. ہر نبی کو کوئی عزت کوئی عظمت بخشی. میری سرکار کو بے پردہ زیارت بخشی. ادھر موسیٰ نے کہا یا اللہ میں نے دید کرا دے. فرمایا موسیٰ تو نہیں ویکھ سکتا نہیں ویکھ سکتا. یا اللہ پھر میں تیری دید کیویں کراں گا. فرمایا او میں آج رات میرے محبوب نے آسماناں تے تشریف لے کے آنا میری دید کرنی ہے تے چھٹے آسمان تے ڈیرے لا لے. میرا محبوب مینوں ویکھ جاوے گا تو میرے محبوب نو ویکھ لویں. جن اکھیاں نے دل بر ڈٹھا او اکھیاں تک لیاں. تو ملیوں تے ساجن ملیا ہن آسان لگ گئیاں. میرے آقا نے آ کے فرمایا میں اپنے رب نو بڑی سونی صورت وچ ویکھتے آیا. اللہ نے اپنے محبوب نو اپنا دیدار کیوں کرایا؟ ایک محبت دی بات عرض کر کے میں اجازت چاہنا. اللہ دے نبی آدم علیہ السلام تشریف لے کے آ کے فرمایا اللہ دی توحید بیان کرو. آدم علیہ السلام نے فرمایا اللہ احد اللہ ایک ہے. فرمایا نبی اللہ کنے دسیا؟ فرمایا جبریل نے دسیا. نوح نجی اللہ علیہ السلام آئے فرمایا اللہ دی توحید بیان کرو اللہ احد اللہ ایک ہے. نبی اللہ کنے دسیا؟ فرمایا جبریل نے دسیا. ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے اللہ احد اللہ ایک ہے. نبی اللہ کنے دسیا؟ فرمایا جبریل نے دسیا. موسیٰ کلیم اللہ علیہ السلام تشریف لے کے آئے آکے فرمایا اللہ ایک ہے. نبی اللہ کنے دسیا؟ فرمایا جبریل نے دسیا. عیسیٰ روح اللہ آئے سارے نبی ایک اعلان کیتا جبریل نے دسیا. اللہ ایک ہی پر دسیا جبریل نے. بھئی عدالت چ قاضی دے سامنے گواہ پیش ہو جاوے. بیٹے آرام سے بیٹھے. گواہ آ کے آکھے کہ جی اے جرا واقعہ بیان کر رہے ہیں میں ویکھیا نہیں سنیا. کیا گواہی قبول ہو گئی؟ دوسرا گواہ آ جاوے آ کے کہنے لگے جی میں مدعی واقعہ بیان کر رہے ہیں واقعہ انجی پر میں ویکھیا نہیں سنیا. گواہی قبول. تیسرا گواہ آ کے آکھے جی میں واقعہ بیان کیتا ہے ایویں پر میں بھی ویکھیا نہیں سنیا. گواہی قبول. چوتھا گواہ بھی آکے آکھے جی میں واقعہ ویکھیا نہیں سنیا. گواہی قبول. پانچواں گواہ آ جاوے تے آکے آکھے میں واقعہ ویکھیا بھی تو سنیا بھی جی میں انہاں بیان کیتا گل کینج گے. سارے سچے سارے نبی آئے نا سارے نے کہا اللہ ایک ہوئی ہے. کنے دسیا ہے؟ جبریل نے دسیا ہے. اللہ کریم نے ارشاد فرمایا قل هو اللہ احد. فرمایا مازاد دینے والے لب کھول کے اعلان فرما دے اللہ ایک ہوئی ہے. میرے آقا نے فرمایا اللہ ایک ہوئی ہے. عرض کی تھی کملی والے کنے دسیا ہے؟ فرمایا آدم نے جبریل نے دسیا ہے. نوح نے جبریل نے دسیا ہے. ابراہیم نے جبریل نے دسیا ہے. موسیٰ نے جبریل نے دسیا ہے. عیسیٰ نے جبریل نے دسیا ہے. سارے نبیوں نے جبریل نے دسیا ہے. میراج دی رات ہے میرے آقا
واپس آ گئے میرے آقا فرمان لگے صحابہ رأیت ربی فی احسن صورہ سارے نو جبریل دسیا ہے میں راتی رب ویکھ آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سبحان الذی اسرا بعبدہ لیلا رات تھوڑے حصے وچ اللہ نے اپنے محبوب نو او لا مکان دی بلندیاں تے سیر کروائی جو میرے کریم واپس تشریف لے کے آئے نا تے جبریل نال تے میرے آقا فرمانا کہ جبریل مکی تے پہلے میری تقسیم کرتے نے جھوٹ لاندے نے تے جدوں میں دساں گا سفر معراج دے بارے کدوں مننا ہے تے جبریل کہنے لگا سونے کوئی ہور مننے یا نہ مننے تہاڈا صدیق تے مننے ہی مننے نا پھر کافہ جھوٹ لاندے رہے صدیق اکبر نے میرے صحرا آپ دے سرج گیا میرے آقا علیہ السلام دی معراج دی تصدیق فرما دیتی اسی او خوش قسمت آقا علیہ السلام دے غلام جو حضور معراج واپس تشریف لے کے آئے نا تے اللہ کو بڑا تحفہ کی لے کے آئے پتہ ہے نا کی سبحان اللہ ہن نہ بولیا جے میرے آقا علیہ السلام نے اللہ کو نمازاں دا تحفہ لے کے آئے جدوں نمازاں ونی سی تے 50 سال چھٹے آسمان تے موسیٰ علیہ السلام میرے سونیا واپس او نہیں پڑھیاں جانیاں 50 میرے کریم پھر واپس گئے پھر آئے پھر واپس آئے 9 دفعہ 45 کم ہو گیا 5 لے کے آ رہے تے دل وچ خیال آیا میرے غلام 50 پڑھ دے تے 50 دا ثواب سی ہن 5 پڑھ کے تے ثواب بھی تھوڑا ہوے گا تے اتوں آواز سونیا ثواب تے اساں ہی دینا نا تے غلام 5 پڑھ کے تے ثواب میں 50 دی عطا فرماواں گا پر جڑا محبوب علیہ السلام دا پکا تے سچا غلام ہے پتہ جے ابو لہب دا رنگ گورا مالدار مکے دا چودھری تے سردار حسب و نسب اعلی میرے نبی دا چاچا پر ہے دوستی تے بلال دا رنگ بھی کالا ہے بھی غلام نین نقش بھی سونے کوئی نہیں اون دا رنگ کالا ہے پر دل وچ کملی والا ہے تے سائیاں نے او کعبے دی چھت تے چڑھا دیتا نہ او مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے کچھ آنوں میں گل لاوے سونا نبی حسن والے بڑے ویکھ دے رہ گئے ایک بابا جی نے کسی قبر دے کول کھڑے لوگ جمع ہو گئے تے بابا جی فرمانے لگے لوگو اگر ایک قبر والا قبر چ باہر آوے تے کی کرے گا لوگ کہنے لگے بابا جی نمازاں بھی پڑھے گا روزے بھی رکھے گا زکاتاں بھی دے گا صدقے خیرات کرے گا اللہ اللہ کرے گا دن رات مصلی تے گزارے گا تسبیح پھیرے گا تے بابا جی فرمان لگے اے تے نہیں جے کر سکدا پر اج تسی کر سکدے جے اج ویلا ہے جنے محبوب دا میلاد منانے نا اس محبوب دے فرامین تے بھی عمل کر لگے میرے نبی دا فرمان ہے من لم يرحم صغیرنا ولم يعقر کبیرنا فلیس منا میرے نبی نے فرمایا اپنے چھوٹے تے رحم نہ کرے اپنے بڑے دا حیا نہ کرے ساڈے وچوں نہیں اج ساڈا کی حال ہے چھوٹے نوں بلائیے تے اوے کر کے بلائیے ماں بلاوے تے اکڑ کے بول کے باپ بلاوے تے اوکھا بول کے یاد رکھنا حدیث پاک چاہندا ہے جڑی ماں دے اگوں بولنے آ جڑے باپ دے اگوں بولنے آ میرے نبی نے فرمایا ماں دے قدماں تھلے جنت ہے جنت دا دروازہ تیرا باپ ہے حدیث پاک چاہندا ہے میرے آقا نے فرمایا صحابہ پتہ کرنا ہوے نا ساڈا رب ساڈے تے راضی ہے کہ ناراض ہے اپنے باپ والا ویکھ لو جے تہاڈا باپ راضی ہے تے سمجھو رب بھی راضی ہے جے باپ ناراض ہے سمجھو رب ناراض ہے جنوں حضور فرما دے اے میرا نہیں اون دے پلے کی رہ جاندا ہے اج ویلا ہے مدینے والے نوں راضی کر لے اس واسطے میاں صاحب رحمتہ اللہ علیہ فرما دے نے چٹی چادر وہی عملہ والی داغ نہ لاویں جنیا پھر آکھے گا روز قیامت ہائے ربا کی بلیا اج ویلا ہے اس مدینے دے تاجدار نوں راضی کر لگے رب کعبہ دی قسم ہے اج ساڈے کول گھر ہے سکون کوئی نہیں بستر ہے نیند کوئی نہیں رزق ہے برکت کوئی نہیں اولاد ہے فرما برداری کوئی نہیں لباس ہے حیا کوئی نہیں کوئی وجہ ہے اسی اپنے نبی تو دور ہو گئے اگر چاہندے جنا رزق تھوڑا ہوے برکت بہت ہی ہوے اگر چاہندے جے گھر ہوے تے سکون دا گہوار ہوے اولاد ہوے تے فرما بردار ہوے ایک کوئی طریقہ ہے دونوں عالم میں تمہیں مقصود گھر آرام ہے
ان کا دامن تھام لو جن کا محمد نام ہے تو میرے نبی دا پکا تے سچا غلام بن جا اللہ تعالیٰ تینوں تے مینوں عزت عطا فرمائے گا اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرمائے بھائی غلام فرید صاحب انہاں دے دیگر مومنین جنہاں نے محفل مقدسہ دا اہتمام کیتا انہاں دی کاوش اپنی بارگاہ وچ قبول فرمائے انہاں دے ویڑیاں نو بنیریاں نو سدا شاد و آباد فرمائے جتنے بھی میرے نبی دے غلام تشریف لے کے آئے بزرگ نوجوان بچے اللہ قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے آمین وما علیہ الا البلاغ